نہایت ہی واجب الاحترام زی وقار دوستو، سب تو پہلے نا چیز شعیب اجاز شعیب کی طرف السلام علیکم۔ صبر دی انتہا دیکھو، صبر دی انتہا دیکھو تاریخ کربلا دے وچ، صبر ہر جا تے آزمایا گے آدم دی ابتدا دے وچ۔ حسین ابن علی شعیب صبر دی انتہا کر گئے، حسین ابن علی شعیب صبر دی انتہا کر گئے، سر تن تو جدا تھی گئے سجدے دی ادا دے وچ۔ دنیا داری دے بارے میرے یار دی خاص ادا جو ہے کئی قتل و روز کریندا ہے، میرے یار دی خاص ادا جو ہے کئی قتل و روز کریندا ہے، لا سرخی سونا ہوٹے تے پاسے تے سیند کڑیندا ہے۔ توڑے جتنا پیار شعیب کراں او وقت بھی کنڈ کر ویندا ہے، جتی حجدے نال علامہ میں او نخرے ڈھیر دکھیندا ہے۔ کل آکھم قاصد ون آکھیں، تیری زلف دے وال تو ڈر لگ دے روز پیچھاویں تو این دل پاگل تو ڈر لگ دے، جنہ سندا حال میں سسی دا میں کو پیت پنال تو ڈر لگ دے، شعیب میرا ہاں حل ویندے این پیار دے پل تو ڈر لگ دے۔ پہلے سرخی لیندے ہونٹے تے تکھی اکھ تلوار بنے دے، پہلے سرخی لیندے ہونٹے تے تکھی اکھ تلوار بنے دے، دے جھٹکا دل بر زلفیں کو نت میرے ہوش اڑیں دے، ان دی ٹور تے مور بھی ریس کرن ور نخرے یار دکھیں دے، شعیب میں کو جرہ دیکھ کی نہیں میں لگ دے قتل کریں دے۔ میری قسمت این عروج تے ہی میں تے بالکل یار زوال نہ ہا، میرے چارے پاسو خوشیاں ہن کوئی میں تے سکھ دا کال نہ ہا، میں پیار تو پہلے سوکا ہم میرے گل شعیب جنجال نہ ہا، میں گڈیک تے جاگا خوش تیندا میرے سیاں مندڑا حال نہ ہا۔ ود رونق ویندیے ویڑے دی جرہ پیر تو ویڑے پیندے چا، شعیب ویلے خوش تیندا جرہ میں دو دید بھویندے چا، جرہ میرے سامنے تو کھل دے میرے ستے شوق جگیندے چا، میرے دشمن دیکھتے سڑ ویندے جرہ ہاتھ میرے ہاتھ پیندے چا۔ ایک زوردار تاڑی سنو وال تو کو اگلا بند سناؤ۔ گن پرچی ووٹ دی ایک پاسے بہکاریں وچ اکڑیں دیں، گن پرچی ووٹ دی ایک پاسے بہکاریں وچ اکڑیں دیں، پہلے سنگتی سادہ بن ویندیں وال اونٹاں نہ سننے دیں، 5 سال تاسلو لبدا نے گن ووٹ تے امن دا جیندیں، شعیب جگہ تے تو حق منگوں ہتو خانہ تو کبڑیں دیں۔ اسا شوق دے نالے ووٹ دیتا اے جانتے کو خانتا ہیں، اسا شوق دے نالے ووٹ دیتا اے جانتے کو خانتا ہیں، تین سارے بارے نہیں سوچا علاقے دا چلو مانتا ہیں، شعیب صدا ہمدرد نہیں تو خانگڑ شہر دی شانتا ہیں، دے ووٹ دے غلطی کر بیٹا پر دل لے چھے انسان تا ہیں۔ کہ ایک مسدس باگر سے میرے سر تے غربت بھمیں جے تلا ہے تیرا کارا خانہ صفا نہ کرے ساں، بھامیں میرے سر تے جتی ظلم کرے نسل اپنی اصلوں تباہ نہ کرے ساں، نمی بال اپنے رکھیں دا میں گروی تیرے نال ہن نب نبھا نہ کرے ساں، بھامیں تو میں کو سولی تے چڑھاویں تیری چمچے گیری ولا نہ کرے ساں، نت گودے دے پیرے دھواں من تو بہتر میری من تو خوف خدا کو لوڈر ون، جے کر چمچے گیری شعیب ہے کریں دا مکارے زمیر خانہ تو بر کے مارون۔